شكرتم لأزيدنكم اگر تسي لو میرا شكر ادا کرے سو رب فرمائندہ میں اپنی نعمتاں ودا کے سبحان اللہ رب کے فرمائندہ اگر تسي شكر ادا کرے سو تو میں اپنی نعمتاں ہور ودا دے سا اس تو مطلب اے خدا ہویا جڑے لوگ شکر کریں دے انہاں دی نعمتاں کم نہیں ہوندیاں جڑے لوگ او دی نعمت تے شکر ادا کریں دے اے ذکر وی او دی نعمت اے ذکر اے فکر اے او دی نعمت اس طور وچ داڑی سجا لئی ہے او دا کرم تے فضل سجدا کیتا تے او دا کرم سبحان اللہ گھر بنا لے او دی مہربانی اللہ اللہ فقط کڈ کے آ بیٹھے او دا کرم ہوتا کرم ہوئے گل بڑھتی ہے ایم نہیں فرید فرید ہوتی ہے جدو کرم ہوتا ہے نا پھر ہوتی مہربانی ہے ودی ہیں لیکن اسی لوگ اکثر شکر دار نہیں کرتے میں لوگ رچے ہیں اس ملتے گل کتی آئی کہ میں کہ چلو آسڑا اے آخری اجتماع باول پور دی سرزمین دی میں یہی پیغام دینا چاہنا اللہ دا شکر دا کیتا کرو کی کیتا کرو شکر دا کرسا تے کی ہو سی اللہ فرمائندہ میں اپنی نعمت اور ودھا دے حضرت عبداللہ بن مسعود فرمائندہ سونے حبیب پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نو نعمت تے شکر دی توفیق ملی نا وہ دیا نعمت ودھن تو کوئی ڈاک نہیں سکتا جس بندے نو کیش ملی نعمت تے شکر دی توفیق ملی وہ دیا نعمت گھٹ نہیں سکدیاں وہ دیا نعمت ودھیاں جان گیاں کیوں آپ نے مڑ اس آیت ہی تلاوت کی دوالا ان شکر تم لازیدنکم کیونکہ اللہ فرمائندا ہے جڑے میرے بندے میرا شکر ادا کریں دے میں اپنی نعمت ودا دینا سبحان اللہ تے نال ہی اللہ دے حبیب تے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نو توبہ دی توفیق ملی او توبہ دی قبولیت تو محروم نہیں رہندا سبحان اللہ جن شکر دی توفیق ملی او نعمت تو ودن تو محروم نہیں رہندا اور جن توبہ دی توفیق ملی او توبہ دی قبولیت تو محروم نہیں رہندا کیوں اس واسطے کہ آپ نے فرمایا والذی یقبل التوبہ تھا ان عبادے ہی کہ میرا رب ہوئے جیڑے بندے توبہ چکر دے رب نو قبول کر لے سبحان اللہ رب دی توبہ نو قبول کریندا ہے اور آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ تھوڑی نعمت بھی شکر دا نہیں نہ کریندا او ڈھیر تے بھی نہیں کریندا جیڑا شخص جیڑا بندہ اللہ دی تھوڑی نعمت تے شکر دا نہیں کریندا او اودیاں ڈھیر نعمتاں تے بھی شکر ادا نہیں کریندا تے جیڑا بندے دا شکر ادا نہیں کریندا سونے فرمایا رب دا بھی شکر ادا نہیں کرتا اے آغاز ہوندا ہے کوئی تھوڑا محسن کوئی تھوڑا سجن جیڑا تھوڑا پیار کرن والا شخص تہانوں برائی تو ہٹا کے چنگے راہ تے لا دے سمجھ خوش بخت ہاں کہ اللہ کریم مینوں چنگے دوست عطا کیتے اچھے شخص عطا کیتے جدو انسان اے کام کردا اللہ کریم دا فضل اس تے ود پیندا ہے فرمایا والا ان شکر تم لازیدنکم بڑی قابل توجہ بات توجہ میرے حال اللہ کریم فرمائندا ہے جڑے لوگ میرا شکر ادا کریں گے میں اپنی نعمت ودھا دے تہاڈا کوئی سجن تے محسن تہاڈے نال پیار کرے تہاڈا خیال رکھے تے شکر ادا کرے چنگے کام تے لا دے لے اور شکر ادا کر سو تے رب راضی ہوئی سی کیوں کیونکہ جس محسن دا شکر ادا نہ کیتا اس رب دا شکر ادا کیویں کردا ہے کیونکہ دوست تے نظر آ رہے ہوندا ہے اے محسن تے نظر آ رہے ہوندا ہے حضرت داؤد علیہ السلام بڑی پیاری گل میں اپنی گھر میں استطاعت لے کے ہوں نا اللہ کریم نے جب حضرت داؤد علیہ السلام نے پتر دی نعمت نوازیا تے اللہ فرمایا اے میرے داؤد میرا شکر ادا کر تینو بیٹا نہیں عطا کیتا میرا کہہ کر شکر ادا کر او اللہ دے نبی دی گل سو حضرت داؤد علیہ السلام عرض کریں دین سونیا میں تے پہلے ہی تیری نعمت دے بوجھ تھلے دبے ہویا میں تے پہلے ہی تیرے کرم تیرے فضل تیری نعمت دے